بارہا بار فقیر عرض کر چکا ہے آپ سب احباب سے کہ جب نعت پڑھی جا رہی ہو تو میں آؤں یا کوئی اور آئے تو کسی اور کا تو مجھے نہیں پتہ ہے، مگر میں اپنی بات کرتا ہوں تو مجھے یہ بالکل پسند نہیں ہے کہ آپ میرے آنے پہ نعت چھوڑ کے میرے لیے کھڑے ہو جائیں۔ یہ مجھے پسند نہیں ہے کہ آپ میرے آنے پہ کھڑے ہوں۔ میں کوئی اتنا بڑا بندہ نہیں ہوں کہ میرے لیے حضور کی نعت کو چھوڑ کے آپ کھڑے ہو جائیں۔ حضور کی نعت کا یہ ادب ہے کہ جہان کا بادشاہ بھی آ جائے تو حضور کی نعت کا تقدس بحال رکھا جائے۔ تو میں آپ سے گزارش کرتا ہوں، بلکہ یوں سمجھیے کہ التجا کرتا ہوں کہ مجھے بڑی شرمندگی ہوتی ہے جب آپ حضور کی نعت چھوڑ کے میرے لیے کھڑے ہوتے ہیں، تو آپ کھڑے نہ ہوا کریں اور مجھے اس شرمندگی سے بچایا کریں۔ یہ آپ کے سامنے گزارش کرتا ہوں، اللہ آپ کو عمل کی توفیق عطا فرمائے۔ پڑھیے صلاۃ و سلام۔ اے زمین کربلا تیرے نصیبان و سلام، اے زمین کربلا تیرے نصیبان و سلام، تیرے تے ستے ہوئے سارے شہیدان و سلام، جس دے وچ زینب نے ویران واجاں ماریاں، اس اتھرو رول دی شام شہیدان و سلام۔ پڑھ لو اے زمین کربلا تیرے نصیباں، تیرے تے ستے ہوئے سارے شہیدان، مشکل دے وچ آقا دے نال کس دے رہے، کربلا وچ حسین دے سارے مریدان و سلام۔ پڑھ لو اے زمین کربلا تیرے نصیب، تیرے تے ستے ہوئے سارے شہیدان۔ اللہ جل جلالہ دی حمد اور ثنا تو بعد آقا دو جہاں کریم کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی کریم ذات دے بارگاہ دے اندر درود دا ہدیہ نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد دعا کرنا کہ مالک ساریاں نو غم حسین تو علاوہ کوئی غم نہ دے وے۔ اللہ حضرت نے آکھیا سی کہ جسے درد میں ہو مزہ وہ ناز دوا اٹھائے کیوں، جنہاں نو انہاں دا درد دی لطف دیندا ہوئے انہاں دوائیاں ڈھونڈ کے کی کرنی، قلم چل دے رہن تے سیاہیاں مک جان،
تے لکھدیاں ورک مک جان مڑ بھی انہاں دی شان بیان نہیں ہو سکتی جنہاں نو موڈیاں تے بھا کے محمد عربی شان بیان کردا رہا ہے۔ جلسے جڈے وڈے بھی کر لئیے، مجمع لکھاں دا بھی ہوئے، مجمع کروڑاں دا بھی ہوئے، ہر روز جلسہ ہوئے، پورا سال بھی، تے اس ایک لفظ دے برابر بھی شان بیان نہیں ہو سکتی کہ سجے موڈے تے حسن نو بہا کے کھبے موڈے تے حسین نو بہا کے تے نبی پاک فرمایا دوویں میرے پتر نے تے دوواں نال مینوں بڑا پیار ہے۔ ساری دنیا دے فضائل، ساری دنیا دے مناقب تے منقبتاں تے نعتاں تے شاناں تے خطیباں دے جملے نقیباں دے اشعار تے نعت خانہ دیاں سراں کٹھیاں کر کے بھی تے اس جملے دا مول نہیں پا سکدا کہ میرے حضور سرکار نے حسن تے حسین دے منہ وچ اپنا لعاب دہن ڈال کے میرے پتران پیاس لگی ہوئے تے محمد عربی دی زبان حاضر ہے۔ ساری دنیا ساری زندگی ٹل لا کے پوری کائنات دے روپیے کٹھے کر کے اور ساری کائنات دے خرچ کر کے تے نبی دیال نو خوش کرن واسطے تے انہاں دی بارگاہ وچ ہدیے پیش کردا رہے تے اس ایک محبت دا مول نہیں پا سکدے کہ حضور کدی سجے موڈے تو حسن دا منہ تھلے کر کے چوم دین تے کبھی کھبے تو حسین دا منہ تھل چوم دیاں ہویا فرماندے اللہ سونیا میں انہاں نال پیار کرنا تے میں اے تیرے اگے التجا کرنا وی تو بھی میرے پتراں نال پیار کر۔ صدقے تے قربان جاواں پوری کائنات حضور تو بعد حضور دے صحابات تابعین تبع تابعین سلف اسلاف اولیاء ہون دے بھی سارے سنی جننے بھی حضور دی آل دے محب نے عاشق نے محبت کرن والے انہاں ساریاں دیاں محبتاں تے نظرانے ایک پاسے تے حضور سرکار دے اس صحابی دی چوری لیا کے تے مسجد وچ بہا کے حسین نو کھوان دا پیار ایک پاسے۔ بھائیاں صدقے تے قربان جاواں اگر آپ ذوق چو تے اگلا جملہ جناب دی گوش گزار کردہ جاواں کہ ساری دنیا دیاں شانہ تے ساری دنیا دے اپنے اپنے اکرام تے ساری دنیا دیاں عزتاں ایک پاسے تے میرے محمد عربی سجدے دے اندر پترانو پشتے بہا کے تے نماز سجدہ لمبا کر کے تو جدو حضور سجدے تو فارغ ہو کے اٹھے تے شہزادے حضور سرکار دی جوڑی مبارک دے وچ آئے تے میرے حضور سرکار نے فرمایا صحابہ مینوں اپنے پتر بڑے پیارے لگ دے اور میں آنا اللہ اکبر کبیرہ پتر پیارے انجی ہوندے پتر پیارے والد نو سب تو زیادہ محبوب پتر ہوندا ہے تے پتر واسطے سب تو زیادہ دعاواں بھی والد ہی کردا ہے لیکن جدو وہ پتر نو دکھی ویکھے نا تے پھر والد دی دعا دے رنگ بدل جاندے مڑو رو کے دعا کردا ہے اللہ سونیا میرا پتر دکھیے اے دے دکھ دور فرما جدو محبت ود جائے تے اکھاں وچ نمی آ جاندی ہے میرے حضور سرکار نے حسن تے حسین نو اپنی جوڑی وچ بایا ہویا ہے تے ایک پاسے حسن نے تے ایک پاسے حسین نے تے حضور دوواں دا منہ چومیا تے اکھاں وچ آنسو آ گئے تے میرے حضور کریم نے روندیاں ہویا فرمایا اللہ سونیا مینوں بڑے ہی پیارے لگدے نے انہاں نال تو بھی پیار فرما ساری دنیا دے لاڈ ایک پاسے جڑی ساری کائنات اپنے پتراں نال کردی ہے اپنے نواسیاں نال نانے کردے نے اور دادے کردے نے اپنے پوتریاں نال سارے ایک دوجی پوری کائنات دیاں محبتاں فکراں شفقتاں تے ہمدردیاں ایک پاسے تے حضور دا زہرا دبوا کھڑکا کے آکھنا ایک پاسے زہرا میرے پتراں نو رون نہ دتا کر اے مین بڑے پیارے لگدے نہیں انہاں نو رون ہائے ہائے عرض کیتی گی سونیا محبوبہ گھر وچ پانی کوئی نہیں تے تاں شہزادے روندے نے تے پیاس دی شدت ہے تے عرب دی گرمی ہے ہوئے ہوئے تے میرے حضور سرکار کریم فوراں گھر تو باہر آئے تے قافلے والےاں تو پوچھیا کسے کول پانی ہے عرض کیتی کہ یا رسول اللہ سفر تو واپسی ہے تے کول ہن پانی تے کوئی نہیں بندے آندے نے بھی بندے نبی دی آل دے دکھ سن کے تے روندے نے میں آنا ویکھو ساڈے سامنے ایسے بندے بھی بیٹھے نے اور ایسی سنی انج دی محبت کردے نے کہ اسی نبی دی آل دی شان بھی سنیے تے اسی رو پونے اللہ سلامت رکھے تو حضور سرکار دوڑ کے آئے تے فرمایا بھی کسے کول پانی ہے تے انہاں کیا سونیا پانی کوئی نہیں حضور سرکار آئے تے ہن دورو کھو تو بھر کے لیاونے ذرا دیر لگنی آئی تے میرے حضور فرمایا زہرا میرے پتر حسن نو ذرا میرے قریب کریں تو حسن پاک نو قریب لیاندا گیا تے میرے حضور سرکار نے اپنے ہونٹ حسن پاک دے ہونٹاں تے رکھے
تے اپنی زبان حضور سرکار نے حسن پاک دے منہ مبارک دے وچ رکھی. تے میں ایتھے گل رک کے سمجھانا چاہنا. حضور سرکار انگلی دا اشارہ کرن تے چشمے جاری ہو جان تے جدوں حضور زبان اندر رکھی ہونی ہے تے کنیکشن تے حوضے کوثر نال ہو گئے ہونے. بندے آندے حسن تے حسین کربلا اج پیاسے ہے. میں کیا پانی بند ضرور ہویا پر جنہ محمد عربی دی زبان چوسی ہوئے انہاں نو قیامت تک پیاس نہیں لگ سکتی. حسن پاک دے منہ مبارک زبان رکھی تے شہزادے چوستے رہے. جدو پیاس دی شدت کوئی غم ہوئی تے گلا خشکی تو تریل آ گیا تے حضور سرکار نے حسن پاک نو ہٹایا تے حسین نو فرمایا پتر ہن تو آ جا. تے سینے دے نال لا کے تے حضور سرکار نے این جفا پا جویں پنجابی چاہندے نا جفا پا لیا. تے حضور اتو دی جفا پا لیا تے پتر دے منہ دے اتے ہونٹاں تے ہونٹ رکھ کے موڑ حضور سرکار اپنی زبان حسین پاک دے منہ مبارک وچ رکھی. فرمایا پتر ہن تو چوس. تے انہاں پھر سرکار دی زبان مبارک چوستے رہے چوستے رہے چوستے رہے. ہائے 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 صدقے تے قربان جاواں. بریلی والے بولے تے آپ فرما دینا بے تطہیر سے جس میں پودے جمے. ہائے ہائے بھائی جی نہ حضور دی زبان چوس کے جڑے وڈے ہوئے ہو صدقے تے قربان جاواں. حضور سرکار نے اپنے ہونٹ مبارک رکھے تے ہن جدو شہزادیاں وہ چوسیا تے سکون تے قرار آیا تے ہن میرے حضور راضی ہو گئے. حضور کی ہو گئے مطمئن ہوئے تے خوش ہوئے. تے حضور پوری دنیا نو درس دیتا ہے لوگو مینوں میرے پتر بڑے پیارے. اور جاندی واری کی فرمایا لوگوں میں اپنے وے دو شیاں چھڑ کے تواڈے جا رہے ہیں ایک میرے پتر تے ایک قرآن دو من نہ چھڈیا ہے. افسوس کہ جے نبی پاک نو گیا 50 سال بھی نہ ہویا صدی ادی بھی نہ ہی گزری تے امت نے پوری آل کربلا دے میدان وچ بے جرم شہید کر دیا. ہوئے ہوئے. اور میں عرض کرتا ہوں نا اکثر سنگیاں نو حسین آ دے تے ہون دے بھئی واہ نانا 56 سال تیرے صحابہ دے کول رہا ہاں تے انہاں کنڈا بھی نہیں چبن دیتا. کچھ مہینے کوفے والے کول گئے ہاں تے سارا کچھ ہی مکا چھڑیا. حبیب ابن مظاہر یہ حضور کریم دے صحابی آئے تے حضور سرکار دے صحابہ ہی آئے جنہ چراغ بجھیا نا. جدو حسین پاک چراغ بجھایا توجہ ہے نا جناب آپ چراغ بجھایا حسین پاک نے تے فرمایا بھئی جنہ جانا ہے ٹور جاؤ. تے میں آندہ رانا ہے کوئی دلیر میرے پیر حسین ورگا اوکھا ویڑا ہوئے تے بندے اور بندے صدے نے. حسین دلیر ہی ایڈا ہے جڑے اگے نے انہوں نے بھی پیاندہ ہے جنہ جانا ہوئے ٹور جاؤ. کوئی ہے ایڈا دلیر کائنات ہے تے ثابت کرو بھئی جڑا اگے ہی آیا ہے انہوں بھی آندہ ہے جاؤ چا. فرمایا کھاں بند کرو نہ بند کی دیا. فرمایا کھول لو جدو کھولیاں تے فرمایا او تکو اے جنت ہے تواڈے مکان نے. اے نہ سمجھے تسی ٹر گئے تو جنت کو نہیں جانا. حسین تواڈے تے راضی ہے. حسین تواڈے تے تسی جاؤ چا. انہاں کیا نہیں سنیا حسین سمجھیا شاید حیا یا شرم تو نہیں جاندے. انہاں حسین پاک ونڈ بنائی بھی تسی انج کرو جڑیاں مستورات نے عورتاں انہاں نو لو تے اٹھاں تے بٹھاؤ تے تسی ٹر جاؤ میں جانا تے اے جانن. انہاں آکھیا سونیا اے بھی اسی کر تے لئیے پر بندیاں ساتھ تو پوچھنا تے ہے حسین کدے ہے تے اسی کیویں دساں دے بھی اوتھے کلا چھڈ کے آ گئے. میں اکثر آندہ رانا بیلی ہون تے حبیب ابن مظاہر ورگے بیلی ہون. تے اور دوسرا جملہ آندہ رانا حسین پاک کربلا دے میدان وچ گل سمجھائیے بھئی سجن ڈیوا بجھا کے ویکھ لویا کرو. بڑھدے ڈیوے تے سارے ہی آ جاندے نے بجھے ڈیوے کون کون آندا ہے اے دھیان کر لویا کرو. اور آج کل تے دور ہی بڑا عجیب آ گیا. تاں تو میں آنا ہن بیلی بنانے چھڈ دے وہ تے ہن آمنہ دلال نو اپنا بیلی بناؤ. او ایک جٹ بابے آکھیا بیلی بیلی ہر کوئی آکھے میں بھی آکھاں بیلی. اس ویلے دا کوئی نہیں بیلی جدو ٹرسی جان اکیلی. ادوں بیلی کسے نہیں ہونا بھائی. اے ہون بیلی یار تے سارا کچھ ہے پر جدو اکھ بند ہوئی نا ادوں پھر بھائی کوئی بیلی بننا. عزیزہ نے گرامی قدر حضرات حسین پاک نے جدو یہ بھی رمض ونڈ نہ بنی
تو حسین پاک فرمایا بھی شاید اکھاں دا حیا ہے تے چراغ بجھاؤ. چراغ بجھ گئے. جدو چراغ بجھے تے ٹرن دی آواز آئی, پیران دی ہلن دی آواز آئی, تو سمجھا گیا کہ شاید جنہ جانا وہ ٹر گئے. تے حسین فرمایا بھی چراغ جلاؤ. جدو مڑ چراغ جلایا گیا تے جڑے دور بیٹھے ہیں وہ نیڑے ہو گئے. نیڑے ہو گیا کیا سونے آئے تے ایک زندگی ہے. حضرت حبیب بن مظاہر کھڑے ہو گئے تے انہاں کھڑے ہو کیا کیا حسین سونا اے تے ایک زندگی ہے, جے 100 زندگیاں بھی ہون سونیا تیرے نال ہی جینا پسند کرنے آ تے تیرے نا تے مرنا پسند کرنے آ. سونے جی تسی نہ ہوئے تے اساں پیچھے جی کے کرنا کی تے جینا کی. حسین پاک نے جناب ڈیوا باڑیا تے سارے نیڑے نیڑے آ گئے تے موڑ ایک حضور دے صحابی کھڑے ہوئے تے انہاں کیا سونیا آ میرا جسم اینو پیران تو لگ کے سر تک کٹ دے جان تے کٹی جاوے تے میں مر جاواں سونیا موڑ میں زندگی دیتی جائے تے موڑ جسم کٹیندا رہے. سونیا اے عمل سینکڑوں وار بھی ہوئے موڑ بھی جینا تیرے نال ہی ہے سونیا مرنا بھی تیرے نال ہی. حسین پاک فرمایا جاؤ حسین تو اڈے تے راضی ہے عبادت کر لو, عبادت کرو. سارے ٹر گئے اپنی اپنی عبادت. ہوں میں اتنے روک کے ایک گل سمجھانا تے کربلا دا مقصد تے مشن سمجھانا چاہنا کہ لوگ کربلا دا مقصد تے مشن بھول گئے. آخری رات سادات دی تے ویکھو تے پڑھو کتاباں کے شاواں آخری رات کنج گزاری. انہوں رو رو کے نہیں گزاری بلکہ سادات دی جڑیاں گھر والیاں سن انہاں نفل نیت لے تے وہ نفل پڑھن لگ پیاں تے جڑیاں بزرگ سن انہاں قرآن کھول لے تے جڑے علی اکبر تے امام علی مقام آئے انہاں قرآن پڑھ لیا تے سارے قرآن پڑھن لگ پے. زاغوں کے تصرف میں عقابوں کے نشیمن. سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ پیر ہوئے تے حسین ورگا ہوئے جڑا مریداں نو بھی آندا ہے جاؤ آخری رات تے رب راضی کر لو. کی کر لو؟ توجہ جناب آپ مدینے تو لے کے مکے تو کربلا تے کربلا دے اندر شہادتاں بھی ہویاں تے قربانیاں بھی ہویاں. او تو قیدی ہوئے تے کوفے دے وچوں دمشق تے دمشق تو مڑ قید وچ مڑ قید کٹی تے قید تو بعد مڑ کربلا تے کربلا تو مڑ مدینے. اینے سارے عرصے دے اندر بھی سیدہ زینب سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہا دی تہجد دی نماز بھی قضا نہیں ہوئی. تسی تے میں فرض بھی نہ پڑھیے تے اسی مڑ بھی حسینی ہاں. ڈیرا تے بنو, ڈیرا تے دسو بننا چاہیے کہ نہیں بننا چاہیے؟ بلادری جو آپ سنی بلادری ہیں نا سارے ہوں تے تسی تے اسی پیر بائی بھی ہیں تے گل صلاح دی پہ کرنے ہیں آپس جو بیٹھے ہیں. دسو حسین فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا. وہ شراب پیتا ہے, وہ جوا کھیلتا ہے, وہ زنا کو صحیح سمجھتا ہے, وہ دین کو ہلکا سمجھتا ہے, وہ نماز کو ہلکا سمجھتا ہے. میں آنا ہون تسی بھی ترکڑی تول کے ویکھو تے صحیح جڑیاں شیاں دی وجہ تو حسین یزید دی بیعت نہیں کیتی ساڈے وچوں ہیں کہ کوئی نہ. ترکڑی تول لوئی تو پھا دے. اسی بھی روز لڈو تے تاش دے اتے جوئے لا کے کوئی نہیں کھیڑ دے. دسو ایویں گل بڑی توجہ نال جناب آپ نے ایک گل کرنا جے تو شراب پی کے سمجھنا ہے کہ حسین تیرے تے راضی ہے تے بھائیا اپنا عقیدہ بدل, اپنا ذہن بدل, اپنا منشور بدل. جے بندیاں دا حق کھا کے بھی تینوں لگدا ہے حسین تیرے تے راضی ہے سوچ بدل, فکر بدل. جے حسینی بننا ہی تے سوچ بدل, فکر بدل. حسین تے ہوئے جیڑا اپنے گھر دا بھی سارا کچھ دے کے تے فقیر نو آندا ہے معذرت چاہنے ہیں ہن ساڈے کول آیا انہاں کو نوکر انجدہ نہیں ہو سکتا بھی وہ دوجیاں کو بھی کھو کے اپنے گھر رکھ جڑا تو اڈا حق کے اللہ تے یقین رکھو اللہ کسے اور نو نہیں دیندہ. اور جیڑا کسے اور دا حق کے تسی سارا ٹل بھی لا لو تے اللہ وہ تو اڈے اسے آن دینا تو انو وہ ہی لبنا ہے جیڑا تو اڈے نصیب دے. ای جان توجہ سمجھو جے تو حسینی ہے تے حسینیاں دا ایک کردار نہیں کہ وہ گلیاں وچ لنگ دیاں ہویاں دیاں بہناں نال بریاں نگاہاں وال تکن. یہ تو حسینی ہے تے حسینیاں دا ایک کردار نہیں کہ وہ بد زبانی کرن, بد نگاہی کرن, جوئے باز ہون, شرابی ہون, زانی ہون, بے نمازی ہون. جے حسینی ہے تے مڑ سکھ حسین تو
70 تیر اور بعد چاہتا ہے کہ 72 زخم لگے حسین دے جسم تے خون نال تیمم کر کے میرے امام سر سجدے وچ کٹوایا ہے تاکہ آن والے نانے دے امتیاں نو پتہ لگ جاوے اصل حسینی ہونا ہی ہوئے جے نماز ہر حال وچ بھی نہ چھڈی۔ میرے مرشد مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ فرماندے نے اگر تو ڈبدا پہ ہوئے اگر تو ڈبدا پہ ہوئے تے نماز دا وقت آ جاوے تے ڈبدیاں پہ پانی وچ بھی نماز دی نیت کر لوی تو تے میں ایسی وچ بہ کے بھی جے نماز نہ پڑھیے زیارتی ہے کہ کوئی نہ گئی خو گرے حمد سے تھوڑا سا گلا بھی سن تھوڑا سا را جناب بڑا سا نہیں سمجھانا تو ان کہیں سمجھانا اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ۔ امام علی مقام نماز ادا فرما رہے ہیں تے مسلے تے تے میں اگے عرض کی تھی بس ساڈے شاہ لبے تے مسلیاں تو لبسن دے پیر لبے تے کتھوں لبسن دے تو بھی پاک کیتا کر جڑے مسلیاں تو لبن انہاں نہیں پیر منیا کر۔ توجہ جناب اللہ اکبر کبیرہ نماز ادا فرما رہے سن تے دروازہ کھٹکیا آواز آئی نبی دے گھر والے ہوں تواڈے تے اللہ دا سلام ہوئے تواڈے تے سلام ہوئے نبی دی اہل بیت تانوں سلام ہوئے۔ حسین پاک گھر وچ کلے سن تے نماز ادا فرما رہے سن تے آواز آئی غریباں مسکیناں بھوکھا واں گھر وچ شے کوئی نہیں کھان نو کوئی نہیں بچے گھر وچ بھوکے نے تواڈے بوئے تو اللہ دے نام تے کوئی شے منگن آیا میری جوڑی بھر دیو میری جوڑی وچ کوئی خیر پاؤ۔ حسین پاک نماز پڑھ دے پے تے انہیں انتظار کر کے حکم مڑ شروع کیتا غریباں مسکیناں گھارے بچے نے کھان نو شے کوئی نہیں بھوکھا واں تے اللہ دے نا تے زارا دے بوئے تو منگن آیا کوئی شے لب جاسی دی صدقے جاواں اس حسین تو جڑا خنجر تھلے بھی نماز جلدی نہیں کردا تے سکون نال پڑھ دے نے اس حسین اج نماز چھتی مکائی تے جناب جلدی نال دروازے تے آئے متے سائل ٹر نہ جاوے تے آ کے فرمایا میاں نماز پڑھدا پیا تاخیر ہوئی ہے دا عذر ہے کہ میں غلام نو سد کے فرمایا لیا گھر وچ کی پیا ہے وہ رقم پئی ہے پیسے لے کے انہیں آخیا حضور تساں آکھیا بھی کچھ دناں دا راشن ہے کچھ دناں دا تے کریم وہ راشن پیا ہویا وہ سارے لیا کے دے فرمایا وہ نہیں ہے وہ ساڈے تو بڑا حقدار ہے وہ ساڈے تو بڑا حقدار ہے تے ای ہن ڈھیر سارے روپیے ہے ای ان دے کے تے حسین پیاندے نے میاں معذرت چاہنے ہن ہیں اننے کوئی اور بھائیا تو تے میں 10 روپیے دے کے تے مولوی دی چونڈولے چھڑنے جلے مسیتے 2 بار اعلان کروا لویے اے حسین دی سخاوت تے میں اندر آنا گھر بیاہ ہوئے تے ڈیک چوڑاں دی ود جاوے تے وہ باہر لیا کے ونڈن والا بھی ہے سخی پر اے حسین دی سخاوت ہے جو کچھ سارا کچھ دے کے پیاندے نے میاں معذرت چاہنے ہن ہیں اننے کو ساڈے کو سمجھ آئیے کہ نہیں آئی عزیزان گرامی قدر حضرات تامر اللہ دا قرآن اندہ وَيُطِعُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا فقیر تاندہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے عزیزان گرامی قدر حضرات کیوں نہ مڑ میں اکھا اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے اس میں حسنین ہیں
اس میں فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا ہے۔ عزیزان گرامی قدر حضرات، سادات دا قافلہ تیار ہوئے کہ میں سمجھاؤں اس درد نو۔ قافلہ تیار ہو گیا ہے، قافلہ تیار ہو کے کوفے دے بازار چاہے، بدتمیز ماحول کوفے دا، حیادار نے نبی دے گھر والے جھکیا ہویا سارے۔ امام سجاد دا بندے آندے نے ویکھو باغی آگے، حکومت منگ دے آئے باغی آگے۔ ٹردیاں ٹردیاں قافلہ باہر آ کے کھلو گیا کوفے دے بازار۔ لوگاں نو پتہ لگ گیا جی قیدی آ گئے، تو جوڑے اس کو صدقہ دینا ہوئے تو قیدیاں نو صدقہ دیو۔ عزیزان گرامی قدر حضرات، لوگ دوڑ پہ، ساڈا بھی صدقہ راندہ آیا، ساڈا بھی صدقہ راندہ آیا۔ سنیا قیدیاں نو صدقہ دئیے، اللہ بڑا راضی ہوندہ ہے۔ لوگ صدقہ لے کے ہوندے نے، سیدہ فرماندیاں نے لوگو لے جاؤ، سانو صدقہ نہیں لگدا، اسی نبی دی اہل بیت۔ عزیزان گرامی قدر حضرات، اتنی دیر نو ایک ملازمہ کچھ کھانا لے کے آئیے۔ سیدہ فرماندیاں بڑی توجہ چاہنا، جدے سینے وچ دل لے، پتھر نہیں دل لے، وہ بندہ اس جملے نو سمجھے۔ انہیں آکھیا بی بی کھانا کھا لو۔ سیدہ فرماندیاں نے دسیا تے ہے اسی صدقہ نہیں کھاندے۔ انہیں آکھیا بی بی یہ صدقہ نہیں، ہدیہ لے کے آئی۔ بی بی فرماندیاں نے کون ہے جڑی ہدیہ لے کے آئی ہے؟ بے شرم ماحول ہے۔ انہیں آکھیا بی بی میری مالکن میں آکھیا صدقہ نہ دیویں، ہدیہ دیویں۔ بی بی فرماندیاں نے اپنی مالکن نو صدقے لیا۔ کون ہے جڑی ساڈے نال اتنا پیار کر دیے؟ درد ہووی تے جملہ سمجھی۔ مالکن آئیے، انہیں آکھیا قیدن بی بی کھانا کھا لو، میں تو آٹی خدمت کی تھی وے۔ بی بی فرماندیاں نے کیوں خدمت کی تھی؟ انہیں آکھیا میں اپنی مالکن سید زادی کو راندی آئی، میرے سید بڑے وسدے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ بی بی فرماندیاں نے سیدہ زینب بھی تیری مالکن دا، تیری سیدہ دا کی نہ آئے؟ کوفے دا بازار ہے۔ بی بی بول کے آن دیئے قیدن بی بی میری مالکن دا نازارہ سی، جدو ماں دا نا سنے اکھاں وچوں آنسو جاری ہو گئے۔ بی بی آدھی میں اپنے شاہاں دے گھر راندی آئی، میرے شاہ وسدے آئے۔ 100 اٹھ دی قطار انہاں دے گھروں ونڈیندی آئی۔ انہوں کدھروں خیر نہ لبیا، اتھو جا منگدا آیا۔ میرے شاہ بڑے وسدے آئے، میری شادی ہوئی۔ میری سیدہ مینوں آکھیا یا اللہ تینوں رنگ لاوے گا، تیرے اچھے چبارے ہون گے، تیرے چباریاں دے تھلے کدی کوئی قیدی ہون، انہاں نال پیار کری، انہاں دا دھیان رکھی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اکبر کبیرہ۔ ماں دا نا سنے سیدہ رو پئیاں۔ فرماندیاں نے بی بی بڑا کم کیتے، منگ کوئی شے منگنیاں، کوئی شے منگنیاں تے منگ لا ساڈے کو، پر منگی ہوئی جڑا سی دے سکدے ہوئیے۔ آدھیے بی بی جدو میں مدینہ چھڑیا سی، میرے شاہ بڑے وسدے سن، میری زہرا دی ایک نکی جی دھی آئی جدا نا زینب آیا۔
ایک پتر آ جدا نام حسن آیا دوجے دا نام حسین آیا دعا چا منگو مرن تو پہلا ایک واری اپنے پیران دی موڑ زیارت کر لواں بی بی دعا نہیں منگی رون لگ پئیاں آدھی بی بی تینو آکھے دعا مانگ تو دعا نہ منگ دی بلکہ رونی ہے بی بی فرمانیاں نے دعا او منگی دی جڑی قبول نہ ہوئے تیری تے دعا قبول ہو گئی ہے فرمان دی بی بی سمجھ نہیں آئی فرمایا او حسین جدا جھولا فرشتے جھولان دے سا جنہوں لوری زہرا دیندی سی او ایک پتر کو آ کے نیزے تے سوار ہویا ہے تے او جڑی تیری زہرا دی نکی جئی زینب آئی پتر کو آ کے بیڑیاں وچ تیرے سامنے کھڑی ہوئی عزیزان گرامی قدر حضرات چیخاں نکل گئیاں آ نبی دے گھر والے ہو تواڈے صبر تو صدقے جائیے آ نبی دے گھر والے ہو تواڈے دعا تو صدقے جائیے فضا فرما دیا نے سیدہ ان واسطے بد دعا کرو جملہ سمجھے آجے فرما دیا نے بی بی ان واسطے بد دعا کرو سیدہ زینب فرما دیا نے فضا اسی بد دعا نہیں دین دے نہ میرے باپے بد دعا دیتی ہے نہ میرے ویر بد دعا دیتی ہے اسی بد دعا نہیں دین دے مڑوی دعا کرنے نانے دی امت دی خیر ہوئے اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر حضرات تانتے فقیر اندر لوگو نبی دیال تو صدقے جائیے جنہ کربلا تو لے کے شام تک صبر کیتا ہے مڑ بھی دعا امت واسطے کر دے رہے عزیزان گرامی قدر حضرات تاسی ہون تک آنے کلمے دیوار سانو ساڈا سلام ہوئے ماڑے ہاں اور کچھ نہیں دعا کر سکنے ہاں دعا دے کے آنے کلمے دیوار سانو ساڈا سلام ہوئے کلمے دیوار سانو ساڈا عزیزان گرامی قدر حضرات سادات نے کربلا وسا چھڑی خون دے کے دین وسا چھڑیا تاں فقیر اندر آندے کربل نو وسا چھڑیا زینب دے ویرانے دینانے دا بچا چھڑیا کربل دے پیرانے عزیزان گرامی قدر حضرات اللہ سانو انہاں دی یاد آنسو بہان دی توفیق ایویں دیندا رہے اور انہاں دے غم تو علاوہ کوئی غم نہ دے غم شبیر تو علاوہ اللہ کوئی غم نہ دے اور اے رونا تے باعث ثواب ہے میرے بابا جان دا شعر ہے کہ کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے آنکھوں کو آب اشک سے دھونا ثواب ہے یہ اعلان کر گئی میرے مصطفیٰ کی آنکھیں اے حسین تیرے غم میں رونا ثواب ہے عزیزان گرامی کا ذرا جنہ دی اکھیں چاسو آئے اللہ سلامت رکھے جنہ انج بے کے ذکر سنیا خوش ہندے ہو کر دے ہو اللہ تانوی میاں سلامت رکھے نبی دیال نہ محبت کر دے روے ہون حسن تے حسین تے نہیں لبنے انہاں دی نسل چو جڑے لبن انہاں دا ادب حیا کیتا کرو نظریہ یہی رکھیا کرو بھی سونے ادوں ہوندے تے تواڈے اگے جھک جانا ہن بھی جڑے لبے نے اسی نا فرمانی نہیں کیتی اپنی اپنی محبت تے اپنا اپنا اللہ تانوں تے مینوں عمل دی توفیق عطا فرمائے واخر دعوانا